اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں آواز یزدانی، للکار یزدانی، عظیم مذہبی سکالر پروفیسر حافظ عدیل احمد گرجاخی صاحب کو کہ وہ آئیں اپنے مخصوص انداز میں قرآن و سنت کی روشنی میں خیال فرمائیں۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون جڑے احباب پچھے تشریف فرماؤ جے اگے آ جاؤ تو انشاءاللہ اللہ جنت بھی اگے کر دے گا او جڑے باہر بیٹھے ہو اگے آ جاؤ اللہ تو ان جزائے خیر دے اندر جگہ موجود ہے ہون تے موسم بھی کچھ بہتر ہو گیا ہے اگے تشریف لے وہ
جنہ قریب ہو کے بیٹھو گے انشاءاللہ اللہ اونا ہی اپنی رحمت قریب کرے گا۔ مل کے بیٹھیا کرو، قریب ہو کے بیٹھیا کرو، توجہ دے نال سماعت فرمایا کرو۔ آج دائے درس قرآن اے پروگرام جو عظمت صحابہ و اہل بیت دے عنوان تے انعقاد پذیر ہے، میرے ذمے جو عنوان لگایا گیا ہے وہ ہے کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے حوالے نال اللہ نے قرآن وچ جتھے جتھے اونا دے ایمان دیاں گواہیاں دیتیاں نے، میں قرآن دے او مقام تو انو پڑھ کے سناواں۔ دعا کرو اللہ مینو قرآن پڑھن دی اور تو انو سنن دی اور پھر سانو دعا تیرانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، ملک پاکستان دے اندر ایک طبقہ ایسا موجود ہے جنہ دے نزدیک سوائے 2-4 صحابہ تو باقی معاذ اللہ سارے صحابہ مرتد ہو گئے سن۔ نعوذ باللہ، استغفر اللہ۔ اونا دا اے نظریہ اور اونا دا اے خیال ہے کہ سارے پھر گئے سن، مرتد ہو گئے سن، صرف 2-3 صحابی باقی رہ جڑے ایمان والے سن۔ میں تو آڑے کو سوال کرنا، جیڑا قرآن اللہ نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل فرمایا، او قرآن رب نے او دے متعلق فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ بابرکت و ذات جن نے قرآن نو اتارے ہے اپنے محبوب پیغمبر اپنے بندے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تھے، تاکہ او پیغمبر اس قرآن دے ذریعے تمام جہان والیاں ڈرائے۔ حضرات، میرے پیغمبر علیہ السلام تو پہلے جیڑے نبی دنیا تے تشریف لے آئے او اپنے اپنے مخصوص وقت واسطے آئے اور مخصوص علاقیاں واسطے آئے۔ میری بات نو سمجھنا، میں جیڑی بات تو انو سمجھانا چاہنا، بڑی توجہ فرمانا۔ آپ علیہ السلام تو پہلے جیڑے نبی اور رسول آئے مخصوص وقت واسطے آئے، مخصوص علاقیاں دی طرف آئے، لیکن جدو میرے پیغمبر علیہ السلام دی واری آئی تے میرے رب نے فرمایا سونیا تسی نہ مخصوص وقت واسطے آئے ہو نہ مخصوص علاقے واسطے آئے ہو، بلکہ تسی وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ، تو انو میں ساری کائنات دے لوگاں والرسول بنا کے بھیج دیتا ہے۔ جس طرح آپ علیہ السلام ساری کائنات دے لوگاں والرسول بن کے آئے، اسی طرح جیڑی کتاب میرے پیغمبر علیہ السلام تے اتری جنہوں قرآن کیا جاندہ ہے، ایک کتاب بھی نہ مخصوص علاقے والائی نہ مخصوص وقت واسطے آئی، بلکہ ایک کتاب سارے جہان دے لوگاں واسطے، ایک کتاب ہدایت دا ذریعہ بن کے آئی، اور قیامت تک دے لوگاں واسطے ایک کتاب ہدایت دا ذریعہ بن کے آئی۔
میں جیڑی بات تے تو انہوں لے ہونا چاہنا اے قرآن قیامت تک دے لوگاں واسطے ہدایت ہے. اس بات تے تو آڑا ایمان ہے کہ نہیں؟ سارے دے ہے نا کہ قیامت تک دے لوگاں واسطے رب نے اس قرآن نو کی بنایا ہے؟ ہدایت. اچھی بولو کی بنایا ہے؟ میں تو انہوں بلانا ہے تو سب بولنے انشاءاللہ شرم چاہ کے لا کے بولنے کیونکہ تسی کسے غلط کام نہیں آئے بلکہ رب دا قرآن سنن تے سمجھن آئے. اس واسطے بولنے اے قرآن ساری کائنات دے لوگاں لئی قیامت تک واسطے کی بن کے آیا ہے؟ ہدایت بن کے آیا ہے. ہن میں تو انہوں پوچھنا چاہنا اللہ رب العالمین نو جو کچھ ہویا اور ہونا چیز ہر شے دا علم ہے کہ نہیں؟ او عالم ما کانا و ما یکون اللہ دی ذات ہے کہ نہیں؟ عالم الغیب و شہادہ رب دی ذات ہے کہ نہیں؟ اگر میرے نبی دے صحابہ نے بات دے اندر معاذ اللہ نعوذ باللہ کچھ لوگاں دے عقیدے دے مطابق مرتد ہو جانا سی، فاسق فاجر کافر ہو جانا سی، تے میرے رب نے قیامت تک رہن والی کتاب وچ اونا دے ایمان دیاں گواہیاں کیوں دیتی ہیں؟ گال کو سمجھ آئی دے؟ اگر رب نو جو پتا سی، رب عالم الغیب ہے، اللہ نو جو کچھ ہونا سی قیامت تک ہر شاید اللہ نو علم ہے. اگر معاذ اللہ نعوذ باللہ صحابہ نے مرتد ہو جانا سی، کافر ہو جانا سی، تے پھر رب نو اونا دے ایمان دیاں گواہیاں دین دی ضرورت نہیں سی. یہ دا مطلب تے اے نکلیا جیڑا طبقہ نبی پاک دے صحابہ دے ایمان دے شک کر دے اونا نو مرتد تے کافر قرار دین دے او طبقہ حقیقت وچ اللہ رب العالمین نو غلط کہہ رہے ہیں. کینو کہہ رہے ہیں؟ کیونکہ اللہ نے انہاں دے ایمان دیاں گواہیاں دیتیاں نے. اور آگ ہو گئے کتھے گواہیاں دیتیاں نے؟ کیوں جی تو انہوں پتہ لگنا چاہی دے کہ نہیں لگنا چاہی دا؟ توجہ ہے. ایک بات اور میں تمہیدن بات سمجھانا چاہنا. ایک طبقہ یہ بھی ہے جیڑے آندے نے قرآن جتھے جتھے ایمان والیاں دا تذکرہ رب نے کیتا ہے اوتھے عام صحابہ مراد نہیں بلکہ نبی پاک دے اہل بیت نے تے جیڑے دو تین صحابی باقی رہ گئے سن صرف او مراد نے. گل کو سمجھ آئی دے؟ اس طبقے دا کہنا ہے دے کہ جتھے بھی اللہ نے قرآن وچ صحابہ دے ایمان دی گل کیتی ہے نا اوتھے عام صحابہ مراد نہیں بلکہ مخصوص دو تین صحابی جڑے مرتد نہیں ہوئے معاذ اللہ نعوذ باللہ اور باقی دے جڑے اہل بیت نے صرف انہاں دی بات رب نے کی تھی ہے. اساں اج قرآن پڑھنے اور انشاءاللہ قرآن دسے گا کہ میرے رب نے صرف دو تین یا پانچ سات صحابہ دے ایمان دی گواہی نہیں دیتی بلکہ میرے رب نے اپنے نبی دے 1.5 لاکھ صحابہ دے ایمان دی گواہی قرآن میں دے دیتی. میں قرآن سناواں وقت دی قلت ہے میں تو انہوں لمبی چوڑی تفصیل وچ نہیں لے جانا چاہتا. توجہ فرمانا میں قرآن دا پہلا پارا تواڈے سامنے پڑھا. رب نے اپنے نبی دے صحابہ دے ایمان دیاں گواہیاں دیتیاں نے اور اے جڑی میں آیت پڑھن لگا نا اے پہلے پارے سورہ البقرہ دی آیت ہے اور سورت بقرہ مدنی سورت ہے. ہجرت تو بعد اتری ہے مدینے دی اندر نازل ہوئی ہے اور مدینے وچ جدوں اے سورت اتر رہی سی اوتوں مسجد نبوی دی اندر فجر ٹائم زور ٹائم عصر ٹائم مغرب ٹائم عشاء ٹائم مسلح امامت تے میرے پیغمبر ہوندے سن تے پیچھے نماز پڑھن والے 2 سن 5 سن 7 سن 10 سن یا کہ مسجد نبی بھری ہوندی سی. دسو اچھی بولو گج کے بولو
وہ سارے جڑے میرے نبی دے پیچھے نماز پڑھن والے سن جدو سورت بقرہ اتر رہی سی وہ سارے دے سارے مومن سن اور میرے رب نے انہاں دے ایمان نو معیار قرار دیتا ہے اور کیا کیا ہے حضرت توجہ فرمانا اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ اللہ فرماتے ہیں دنیا جہان دے لوگوں سن لو تے میرے نبی دے صحابہ تسی بھی سن لو اللہ تو کی دسنا چاہتا ہے فرمایا جب تک یمن دے رہن والے جب تک حبشے دے رہن والے جب تک عراق دے رہن والے جب تک مصر دے رہن والے جب تک مشرق دے رہن والے جب تک مغرب دے رہن والے جب تک شمال و جنوب دے رہن والے جب تک مکے دے رہن والے جب تک طائف دے رہن والے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا جنی دیر تک انج دا ایمان نہیں لے آندے جویں دا ایمان تساں لے آندا ہے جنی دیر تک انج دا ایمان قبول نہیں کردے جویں دا میرے نبی دے صحابہ تساں ایمان قبول کیتا ہے جدوں اے آیتاں اتریاں جدوں اے سورت اتر رہی سی اودوں میرے پیغمبر علیہ السلام دے پیچھے نماز پڑھن والے ابو بکر صدیق بھی سن اودوں میرے نبی دے پیچھے نماز پڑھن والے عمر فاروق بھی سن اودوں میرے نبی دے پیچھے نماز پڑھن والے عثمان غنی بھی سن اودوں میرے نبی دے پیچھے نماز پڑھن والے علی المرتضی بھی سن اودوں میرے نبی دے پیچھے نماز پڑھن والے سعد تے سعید بھی سن اودوں میرے نبی پیچھے نماز پڑھن والے طلحہ تے زبیر بھی سن اودوں میرے نبی دے پیچھے نماز پڑھن والے عبد الرحمن بن عوف بھی سن اودوں میرے نبی دے پیچھے نماز پڑھنے والے ابو عبیدہ بن جراح بھی سن اودوں میرے نبی دے پیچھے نماز پڑھنے والے بلال حبشی بھی سن اودوں میرے نبی دے پیچھے نماز پڑھنے والے عبداللہ بن عمر بھی سن اودوں میرے نبی دے پیچھے نماز پڑھنے والے حضرت عباس بھی سن عبداللہ ابن عباس بھی سن میرے نبی دے کثیر تعداد دے اندر صحابہ مسجد نبوی دے اندر میرے نبی دے پیچھے نمازاں پڑھتے ہیں تے اللہ اینا صحابہ دے متعلق اعلان فرماندا ہے کتنی دیر تک دنیا جہان دے لوگوں میرے نبی دے صحابہ دے ایمان ورگا ایمان نہیں بناؤ گے تسی ہدایت نہیں پا سکو گے ہدایت توانو اودوں ملے گی جدو تواڈا ایمان میرے نبی دے صحابہ دے ایمان ورگا ہو جائے گا جدو تواڈا ایمان میرے نبی دے صحابہ دے ایمان دے مطابق ہو جائے گا میرے رب نے اپنے نبی دے صحابہ دے ایمان نو کسوٹی قرار دیتا میرے رب نے اپنے نبی دے صحابہ دے ایمان نو معیار قرار دیتا او کرول گھاٹی والیو میں تو آٹے کو لو پوچھنا چاہنا جنہ دے ایمان نو عرش والے نے معیار بنایا ہے جنہ دے ایمان نو عرش والے نے کسوٹی بنایا ہے جنہ دے ایمان ورگا ایمان لے آؤ گے اللہ قبول فرمائے گا اگر اوہ جا ایمان نہیں ہوئے گا رب قبول نہیں کرے گا اور جنہ دے ایمان نو اللہ نے معیار بنایا ہے جیڑا اونا دے ایمان دے شک کرے گا وہ آپ ایمان والا رہ سکدا گاج کے بولو رہ سکدا اور جنہ دے ایمان نو رب نے معیار قرار دیتا ہے جیڑا اونا دے ایمان نو تسلیم نہ کرے او بندہ ایمان والا نہیں ہو سکدا او بندہ مسلمان نہیں ہو سکدا میرے نبی دے صحابہ دا ایمان او ایمان ہے جنہوں اللہ نے معیار بنایا ہے جنہوں رب نے کسوٹی قرار دیتا ہے اے ہو جا ایمان لے آؤ گے تے تواڈا ایمان قابل قبول ہوئے گا لوگ آندے نے اے تے جی سوائے دوں چاہوں تو سوائے اہل بیت تو کسے دی گالی نہیں آؤ میں تو انو رب دا قرآن اگو سناما میں پارا چوتھا سناما اللہ دے قرآن دا سورت دا نام سورہ آل عمران جے اب میرے رب نے اپنے نبی دے صحابہ دے ایک گروہ دا تذکرہ کیتا ہے سن 3 ہجریے میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نو پتہ لگا مکے والے 3000 دا لشکر لے کے مدینے دی طرف آ رہے نے، حملہ کرنے واسطے آ رہے نے۔ میرے پیغمبر علیہ السلام نے 1000 دا لشکر تیار کیتا۔ بڑی توجہ فرمانا، 1000 دا لشکر میرے نبی نے تیار کیتا تے میرے نبی نے مشورہ کیتا صحابہ نال۔ صحابہ کہندے نے سونیاں باہر جا کے جنگ لڑنی چاہی دیئے، احد دے میدان میں جا کے لڑائی کرنی چاہی دیئے۔ میرے نبی جدوں 1000 دا لشکر لے کے نکلے تے وچ منافقان دا ٹبر بھی سی، جدا سردار عبداللہ بن ابی بن سلول سی۔ انہیں بہانہ بنایا، آکھن لگا ساڑی گل نہیں منی گئی، اس واسطے اسی تو آڈے نال جا کے جنگ نہیں کرنی۔ اے اپنے 200-250 ساتھیاں نو لے کے اے واپس مدینے دے اندر چلا گیا۔ میرے نبی دے نال باقی 750 یا 750 صحابہ باقی رہ جاندے نے۔ میرے پاک پیغمبر اینا صحابہ نو نال لے کے احد دے میدان میں چلے گئے۔ اور لوگوں میں دسنا چاہنا جیڑے منافق سن میرے رب نے انہاں نو واپس پرتا دیتا، جیڑے منافق سن میرے رب نے انہاں نو وکھریاں کر دیتا، جیڑے منافق سن میرے رب نے انہاں نو واپس مدینے کلوا دیتا، انہاں نو میرے رب نے الگ کر دیتا۔ جیڑے میرے نبی دے نال احد دے میدان وچ گئے میرے رب نے مہر لگا دیتی۔ سونیاں آج جیڑے تواڈے نال آ گئے نے میں رب گواہی دینا اے سارے ایمان والے، اے سارے کی نے ایمان والے نے۔ آنکھوں کے کتے لکھے ہے، حضرت سنیا جے کتے لکھے ہے۔ اللہ فرماندے نے وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ۔ اے لفظ قرآن دا تو سب میرے نال پڑھنا ہے، تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ، سارے پڑھو تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ۔ اور مومنین دا لفظ جو ہمدہ جنا پڑھو تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ مَقَاعِدَ لِلْقِتَالِ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ اللہ فرماندے نے سونیا اس ویلے نو یاد کرو جدو صبح صبح تسی اپنے گھر والیاں نو چھڑ کے تے سونیاں مدینیوں باہر نکلے سو تے اللہ دے نبی تسی کر کی رہے سو۔ اللہ کی کر رہے سا؟ فرمایا تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ، اور جیڑے مومن تواڈے نال احد دے میدان وچ گئے سن تسی انہاں نو جناب مورچہ بندی کرن دیاں جگہ دس رہے سو۔ تسی کہہ رہے سو اینے کو بندے فلانے درے تے جا کے کھڑے ہو جاؤ، اینے کو بندے ایتھے مورچہ بندی کر لو، اینے کو بندے فلاں پہاڑ پیچھے ہو جاؤ، اینے کو بندے ایس مقام تے کھڑے ہو جاؤ۔ سونیا تسی اونا دی مورچہ بندی کروا رہے سو کنہ دی تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ، سارے آکھو کنہ دی مومنی، اچھی آکھو کنہ دی مومنین۔ میں پوچھنا ماں احد دے میدان میں جیڑے میرے نبی دے نال سن او 3 سن، اچھی بولو 5 سن 10 سن 20 سن، تقریباً 750 صحابہ میرے نبی دے نال احد دے میدان وچ نے۔ اللہ تقریباً 750 صحابہ دے ایمان دیاں گواہیاں دے رہے ہیں۔ کی فرما رہے ہیں؟ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ، اے سارے مومن سن، بولو اے سارے تے تسی انہاں نو مورچہ بندی کروا رہے سو۔ اور پتہ لگا جڑے احد وچ میرے نبی دے نال گئے او سارے مومن سن، بولو سارے ہی۔ پتہ لگا جیڑا طبقان دے 2-4 مومن سن باقی سارے معاذ اللہ مرتد ہو گئے سن، او جھوٹے نے، بولو سارے۔ رب دا قرآن سچا ہے، رب دا قرآن سچا ہے، اللہ دا کلام سچا ہے، اے بے ایمان جھوٹے نے۔ میرے نبی دے صحابہ سارے مومن نے، رب دا قرآن اعلان کر رہے ہیں۔ آنکھو گئے تے 750 پونے 800 سن، نبی دے صحابہ دے بڑے سن۔ میں اگے لے چلا
سن 2 ہجری بلکہ وقوع دے اعتبار نال پیشاں آ جاؤ ایت دے اعتبار نال اگے سن 2 ہجری اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو مدینے آیا دوسرا سال ہے مکے والیاں پروگرام بنایا ہے کہ اسا محمد دی جناب مدینے دی اٹھ نال اٹھ وجہ دینی ہے او واقعہ جیڑا قافلے والا پیش آیا او دا پس منظر جیڑا جنگ بدر دا ہے او سارا تواڈے ذہن وچ میرے پاک پیغمبر علیہ السلام دے اے مکے والیاں نے حملہ کرم دا پروگرام بنایا 1000 دا لشکر لے کے ابو جہل آیا کنے دا 1000 بولو کنے دا 1000 دا لشکر لے کے ابو جہل مکیوں چلے آ تے جیدو میرے نبی نو پتہ لگا کہ جناب آ رہے ہیں جنگ کرنے واسطے آ رہے ہیں تے میرے نبی اپنا لشکر لے کے نکلے کنے 300 سارے بولو 313 لے کے میرے نبی نکلے بدری صحابہ 313 میرے پیغمبر انہوں لے کے تھے جناب بدر دے میدان دی طرف چل پے لوگوں میں پوچھنا اے بدری کنے سن 5 10 15 20 کنے سن 300 سارے بولو 300 گاج کے بولو ذرا 300 صحابہ دے دشمنانوں دسیا کرو کنے سن 313 سن تے رب کی اندے لقد نصرکم اللہ بے بدر وانتم اذلہ فاتقوا اللہ لعلکم تشکرون اذ تقول للمؤمنین اے لفظ بولو سارے اذ تقول لل اے اچھی بولو لل نور جان دے گانے دے تسی سنا لیں دے قرآن کیوں نہیں پڑھیا جاندہ پڑھو ہاں لل اچھی بولو لل مومنین اذ تقول للمؤمنین الَّن يَكْفِيَكُمْ أَن يُمِدَّكُمْ رَبُّكُمْ بِثَلَاثَةِ آلَافٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُنزَلِينَ اللہ فرماندے نے سونیا اس ویلے نو یاد کرو جدو سوزی تھوڑے جننے سو تے بدر دے میدان میں سو اللہ نے تو آڈی مدد فرمائی تاکہ تسی اللہ دے شکر گزار بندے بن جاؤ تے سونیا اس ویلے نو یاد کرو جدو تسی اپنے 313 بدریاں نو کہہ رہے سو اذ تقول للمومنین اور 313 مومنین سن تسی اونا مومنہ نو کہہ رہے سو جدو 313 پریشان ہو گئے اللہ دے نبی جی ساڑے کل ہتھیار کوئی نہیں امنا کل تے ہتھیار پڑے زیادہ نے اللہ دے نبی جی ساڑے کل سواریاں کوئی نہیں امنا کل تے وافر سواریاں موجود نے اللہ دے نبی جی ساڑے کل تے پیروں جو پان واسے جتیاں بھی کوئی نہیں اسی جنگ کی میں لڑانگے اللہ دے پیغمبر جی ساڑے تھلے جڑی زمین ہے ریتلی زمین ہے پیر پھسل جاندے سونیا جنگ کی میں کرانگے اللہ دے پیغمبر جی کمیاں دے ہوتے تھے انہا دا قبضہ ہو گیا ہے ساڑھے کل پانی کوئی نہیں اسی جنگ کی میں لڑانگے جی دو 313 میرے نبی دے یار پریشان ہوئے رب اندے اذ تقول للمومنین سونیا جی دو تسی انہا 313 مومنانو کہہ رہے سو او بدریو کیا تو انو توڑا رب کافی نہیں اگر ہتھیار نہیں تے پھر کی ہویا اگر پانی نہیں تے پھر کی ہویا اگر زمین ہموار نہیں تے پھر کی ہویا اگر تعداد تھوڑی ہے تے پھر کی ہویا اگر سواریاں نہیں تے پھر کی ہویا کیا تو انوے کافی نہیں کہ تو آڈے واسطے رب تو آڈی مدد لئی 5000 فرشتہ آسمان تو نازل فرما چھڑے نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت صحابہ عظمت اہل بیت شان صحابہ مولانا عدیل گرجاکی صاحب اے جڑے بدر والے نے ایک کنے نے 313 رب کی اندر لل
اچھی بولو کرول والیو لیل میں چاہنا ہے سبق تو انہوں یاد ہو جائے تاکہ تسی بچیاں نو جا کے یاد کرا سکو وہ اپنے بچیاں دی تربیت کرو اللہ ذوالجلال دی قسم اس وقت ضرورت ہے جس طرح فتنے عام ہو رہے ہیں اس وقت ضرورت ہے اپنے بچیاں دی باقاعدہ ختم نبوت دے حوالے نال تربیت کرو باقاعدہ عظمت صحابہ دے حوالے نال تربیت کرو حرمت رسول دے حوالے نال تربیت کرو حرمت صحابہ دے حوالے نال باقاعدہ تربیت کرو انہاں نو سکھاؤ کہ میرے پیغمبر آخری نبی نے انہاں نو سکھاؤ میرے نبی دے سارے صحابہ مومن نے تے سارے رب دیاں جنتاں اس چیز دی ضرورت ہے آج سبق جڑا میں سنا رہا ہوں انہوں اپنے ذہن وچ دل و دماغ وچ جگہ دینا اے سارے بدریاں نو بھی رب کی آندہ ہے للمؤمنین آکھو لیل اچھی بولو لیل مومنین اے سارے مومن نے اے سارے مومن نے اے سارے مومن نے اگے چلو میں تو انہوں اگے لے جاؤں جنگ خندق آ گئی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینے دے اندر نے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ بھی مدینے وچ نے 10,000 کافراں دا لشکر مدینے تے حملہ آور ہون دا پروگرام بنا لے ہے اے مدینے وال روان دوانے تے میرے پیغمبر اپنے ساتھیاں نال مشاورت کر دینے دسو نا اسی 10,000 دا مقابلہ کیویں کرانگے اسی کمزور تے ناتواں ہاں ساڈی تعداد بھی تھوڑی ہے ساڈے کول اسباب بھی تھوڑے نے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا ایک ساڑے علاقے دا طریقہ ہے او اپنا کے ویکھ لو سلمان کیڑا طریقہ فرمایا ایک پاسے فوج کھڑی کر دیو مدینے دے 3 پاسیاں تے خندق کھو دیو لمبے چوڑے ٹوئے مار دیو جنہاں نو دشمن پھلانگ کے مدینے وچ داخل نہ ہو سکے تے جیڑا پاسا خندق نہیں کھودنی اوتے اپنی فوج کھڑی کر دیو او فوج دشمن دا مقابلہ کرے خندق والے پاسیوں دشمن اندر آ نہیں سکے گا جتے تو آٹی فوج ہوئے گی اوتھوں اندر داخل ہو نہیں سکے گا انہاں دا مقابلہ کرنا آسان ہو جائے گا اے 10,000 لشکر آیا اینا ویکیا مدینے دے دوالے تے خندق بنی ہے اینا نو سمجھنا آئی اے ٹوئے اساں کی میں پار کرنے نے اے گڑے انو اساں کی میں پھلانگنے اینا نو کوئی سمجھ بوجھ اس چیز دی نہ حاصل ہو سکی اینا ڈیرے ہوتے مدینے دے دوالے لال ہے تے جدو 4 دن گزرے میرے رب نے آسمان تو ہواواں پیج دیتیاں آندیاں پیج دیتیاں طوفان پیج دیتے اونا دیاں پاک دیاں ہانڈیاں موتیاں ہو گئیاں اونا کافران دیاں بلیاں اگاں اونا دے خیمیاں تے جا پئیاں اونا دے خیمیاں نو اگاں لگ گئیاں اونٹ رسیاں توڑا کے نس گئے اپنے کافلے والے انو پیران تھلے روندنا شروع کر دیتا کوڑے بھی سارے نس گئے جدو اینا کافران ویکھیا ساڑھا ایتے کھلونا ممکن نہیں رہا اے بغیر لڑائی تو ہی شکست کھا کے اپنا مال ہوتے چھڑ کے آپ واپس چلے جام دینے اے میرے رب نے قرآن میں چاکی ہے اور لوگوں یاد کرو میرے نبی دے صحابہ میرے پیغمبر یاد کرو جدو خندق والے دن اللہ نے احزاب والے دن تو آڈی مدد فرمائی اللہ نے ہنیریاں چلا دیتیاں رب نے طوفان پیج دیتے اللہ نے موسم خراب کر دیتا اونا دیاں فوجاں شکست خورداؤ کے واپس نس گئیاں اور میں تو آڑے کلو سوال کرنا چاہنا او میرے رب دی مدد کافران لئی دیئے فاسقان لئی دیئے فاجران لئی دیئے یا کہ ایمان والیاں لئی دیئے سارے بولو کنہ لئی دیئے پھر میرے رب نے خندق والے دن مدد کنہ دی کی تھی اچھی بولو پھر مدینے جننے بھی میرے نبی دے یار سن سارے کون سن کوئی کہہ سکتا جی منافق بھی ہے سن میرے رب نے منافقان دا سارا چٹا سارا جناب معاملہ انہاں دا کھول کے رکھ دیتا پتہ لگ گیا انہاں منافقان نے یہودیاں نال ساز باز کر کے انہاں غداری کرم دی کوشش کی تھی ہے او منافق خندق دے موقع تے بھی واضح ہو گئے میرے رب نے انہاں نو الگ کر دیتا انہاں نو جتیاں کھانیاں پئیاں اور جیڑے میرے نبی دے ایمان والے یار سن رب نے انہاں دی
مدد کر کے دس دیتا میرے نبی دے جننے صحابہ مدینے چنے سارے ہی مومن. اگے چلو ایک خندق 5 ہجری جو ہوئی 7 ہجری ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پروگرام بنایا ہے عمرہ کرن واسطے جانا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے 1400 صحابہ نو نال لیا. کنے صحابہ نو؟ سارے بولو کنے صحابہ نو؟ 1400 صحابہ نو نال لیا. اے 1400 سارے اہل بیت سن. اے 1400 سارے میرے نبی دے اہل بیت سن نہیں. 1400 صحابہ نو نال لیا. اونٹ نال لے قربانیاں نال لیاں تے میرے نبی ٹر پہ بیت اللہ دا طواف کرن واسطے مکے وال. جدو حدیبیہ دے مقام تے پہنچے کافران دی طرفوں پیغام آ گیا اساں توانو مکے چ داخل نہیں ہون دینا. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر جاؤ نا تسی جا کے نا مکے والے نال گل بات کرو. اسی لڑائی کرن نہیں آئے اسی جنگ کرن نہیں آئے اسی تے طواف بیت اللہ کرنا ہے عمرہ کر کے سلام اسی انجی واپس چلے جاوانگے قربانیاں کر کے جانور گوشت تو انو دے جاوانگے شانو نہ روکو. حضرت عمر فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ سونیا میری طبیعت جلالی ہے میں جلدی غصے وچ آ جانا وا. ایسا نہ ہوئے کہ کام بندہ میری جلالی طبیعت دی وجہ تو بگڑنا جائے کدھر مکے والے نال میں کھے نہ بواں. سونیا عثمان دی تربیت بڑی نرم ہے. اے نرم مزاج انسان نے تے نالے سونیا اینا دے نال کاروباری تعلق بھی ہے تجارتی لین دین بھی ہے. اے عثمان دی حیا کرنگے سونیا عثمان نو پیج دیو. حضرت عثمان میرے نبی دے سفیر بن کے مکے وچ چلے گئے تے جا کے انہوں نے آکھیا اسی لڑائی کرم نہیں آئے تے بیت اللہ دا طواف کرنا ہے تو اسی سانو نہ روکو اسی طواف کر کے عمرہ کر کے واپس چلے جاوانگے. اور نہ کیا عثمان تیرے نال ساڈا تعلق ہے تو کر لے طواف تو کر لے عمرہ پر تیرے نبی نو اساں مکے داخل نہیں ہون دینا. حضرت عثمان فرماندے نے پاگلو تساں مینوں سمجھیا کی ہے میرا نبی مکے ہوں باہر کھلوتے ہون تے میں بیت اللہ دا طواف کراں. اے عثمان واسطے جائز ہی نہیں. میں انہی دیر تک بیت اللہ دا طواف نہیں کرانگا جب تک میرے پیغمبر بیت اللہ دا طواف نہیں کر لیں دے. اے آکن لگے عثمان جی اے گل لے پھر اسا تینوں بھی واپس نہیں ہو جام دینا. اے حضرت عثمان نو پکڑ لیا گرفتار کر لیا. خبر مشہور ہو گئی کہ مکے والے نے حضرت عثمان نو شہید کر دیتا ہے. کی کر دیتا ہے؟ شہید کر دیتا ہے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم علم غیب نہیں رکھ دے. علم غیب صرف اللہ دی ذات رکھ دی ہے. میرے پیغمبر نو کوئی پتہ نہیں عثمان گرفتار ہے یا کہ عثمان شہید ہو چکے نے. خبریں ملی ہے عثمان نو شہید کر دیتا گیا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان کروا دیتے 1400 صحابہ اکٹھے ہو گئے. جی اللہ دے رسول فرمایا میرے ہاتھ بیعت کرو. سونیا قاضی بیعت کریے فرمایا موت دی بیعت کرو. اللہ دے نبی گل سمجھ نہیں آئی. فرمایا میں نو پتہ لگ گئے عثمان نو شہید کر دیتا گیا ہے. میرے ہاتھ بیعت کرو اسی اونی دیر تک واپس نہیں جاوانگے جب تک عثمان دے خون دا بدلہ نہیں لیندے. میں پوچھنا اگر میرے نبی علم غیب رکھ دے سن تے بیعت لین دا کی مطلب سی؟ اللہ سانو اپنے عقیدیاں دی اصلاح کرن دی بھی توفیق عطا فرمائے. میرے نبی نے بیعت لئی بیعت کرو میرے ہاتھ تے اسی عثمان دے قتل دا بدلہ لے کے جاوانگے نہیں تے نہیں جاوانگے لڑ دے مر جاوانگے. حالانکہ عثمان تے زندہ سن رضی اللہ تعالیٰ عنہ. میرے نبی نے ہاتھ تھلے رکھیا اتے ابو بکر نے ہاتھ رکھیا اتے عمر نے ہاتھ رکھیا
उत्ते अली ने हाथ रखिया, उत्ते मेरे नबी दे 1400 सहाबा ने हाथ रखिया। बैत हो रही है, 1400 सहाबा ने हाथ रखिया। जिदो 1400 सहाबा ने मेरे नबी दे हाथ उत्ते हाथ रखिया ते मेरे पैगंबर ने अपना हाथ उठाया ते आप फरमांदे ने लोगो गवाह हो जाओ, हाज़े ही यदु उस्मान। उस्मान अज साडे अंदर मौजूद नहीं, पर मैं उस्मान वालों बैत कर रहा हाँ। ए हाथ उस्मान दा हाथ समझ लवो, मैं उस्मान वालों बैत कर रहा हाँ। मैं इस बैत के अंदर उस्मान नू भी शरीक कर रहा हाँ। जिदों मेरे पैगंबर ने 1400 सहाबा दे हाथ उत्ते अपना दूजा हाथ रखिया, फरमाया हाज़े ही यदु उस्मान। उस्माना तो जिब्राइल आ गए। ए सोनिया जी जिब्राइल की गल है? फरमाया अल्लाह फरमांदे ने इन्नल्लज़ीना युबायऊनका इन्नमा युबायऊनल्लाह यदुल्लाहि फौका ऐदीहिम। सोनिया रब कहंदे आ जेड़े तुहाडे हाथ ते बैत कर रहे ने, ए तुहाडे हाथ ते नहीं कर रहे, ए मेरे नाल बैत कर रहे ने। ते सोनिया मैं रब कहना यदुल्लाहि फौका ऐदीहिम, थल्ले तुहाडा हाथ उत्ते 1400 सहाबा दे हाथ उत्ते उस्मान दा तुहाडा उस्मान वालों दूजा हाथ मैं रब ऐलान करना यदुल्लाहि फौका ऐदीहिम। इन्हां 1400 दे हत्थां उत्ते मैं अर्श वाले दा हाथ। मैं पूछना ए अल्लाह ने अपना हाथ काफरां दे हाथ ते रखिया, अल्लाह ने अपना हाथ फासकां दे हाथ ते रखिया, रब ने अपना हाथ फाजरां दे हाथ ते रखिया। और जालिमा डब के मर जा, तेनू ते कुरान भी पढ़ना नहीं आया, तू कादा मोमिन बनया फिरना। आ रब दा कुरान इन्ना तालिब इल्मा कोलो समझ, आ अहले हदीसा कोलो अल्लाह दा कुरान समझ। रब दा कुरान ऐलान कर रहा है यदुल्लाहि फौका ऐदीहिम, थल्ले 1400 सहाबा दे हाथ उत्ते मेरे रब दा हाथ। अल्लाह फिर तू की दसना चाहना है? फरमाया मैं ते ऐलान कर दिते ने लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीन। अनिल ऊंची बोलो, अनिल। क्यों जी गल को समझ आ रही है ना? बस समझाना ही मकसूद है, भावें मेरी आवाज निकले ना निकले तो समझ आनी चाहिए। यही इरादा लैके एडी दूरों सफर करके आया। अल्लाह इन्होंने कुरान की समझ अता फरमा, अल्लाह सानू सारियां नू दीन दी समझ अता फरमा। अल्लाह फरमांदे ने लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीन इज़ युबायऊनका तहत शजरा फ़अलिमा मा फ़ी क़ुलूबिहिम फ़अंज़ल सकीनत अलैहिम व असाबहुम फ़तहन करीबा। उलमा मौजूद ने, तुसी इन्हां कोलों पुछ सकते हो। मैं एक तालिब इलम तुहाडे सामने तर्जमा करन लगा, तवज्जो फरमाना। ये पहली गल ते वे अरबी दा उसूल है, जिदों लाम ते कद कट्ठा आ जाए माना कसम वाला बन जाता है। लाम ते कद, लाम ते उची बोलो, लाम ते कट्ठा आ जाए माना केड़ा बन जाता है? कसम वाला। ते कसम किदों चुकी जाती है? जिदों गल वो बड़ी अहम होवे, जिदों गल कोई बड़ी खास होवे फिर ही कसम चुकी जाती है ना। एवं कोई 5-10 वास्ते तो कोई बंदा अकलमंद कसम नहीं ना चुकता। हाँ जी, कोई लखां दा काम होवे तो फिर बंदा आंदा भाई मैं कसम ही देन नूं तैयार हाँ। कसम उदों चुकी जाती है जिदों गल बड़ी खास हो जाए, बड़ी अहम हो जाए। ते रब आंदा लक़द, यानी अल्लाह ने कसम खादी। अल्लाह ने की खादी? उच्ची बोलो यार, बोलो। क्यों खादी अल्लाह ने कसम? क्योंकि मसला बड़ा अहम सी, बात बड़ी खास सी। अल्लाह तो कसम खा के की कहना चाहने?
فرمایا میں آکھیا رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ. سونے میرے پیغمبر جی درخت تھلے بہ کے جنیاں نے تواڈے ہاتھ تے بیعت کیتی ہے اے سارے مومن نے تے میں قسم کھا کے کہنا میں نہ ساریاں تے راضی ہاں. میں دو گلاں کیتیاں نے اگر ترجمہ غلط ہوئے علماء مشائخ اساتذہ موجود نے پوچھو انہوں لقد رضی اللہ عن المومنین وچوں اے دو باتاں نکل دیاں نے سونیا جنہ درخت تھلے بہ کے تواڈے ہاتھ بیعت کی دیئے اے سارے مومن نے اور میں نہ سارے نال راضی ہو چکے ہیں. کتنے سن بیعت کرنے والے 1400 دے ہوتے اللہ فرماندے نے سارے مومن نے تے میں سارے آتے اچھی بولو راضی ہیں تے اللہ پھر انہاں تے راضی ہو کے پھر کی کیتا ہی فرمایا فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ میں انہاں تے تسکین نازل فرمائی ہے میں انہاں تے سکون نازل فرمایا ہے وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا میں انہاں 1400 نو تسلیاں دے رہا ہن واپس ٹر جاؤ جیڑا کم ہو گیا ہے اے بڑا ودیا ہو گیا ہے تسی واپس ٹر جاؤ مینوں بھی رب کنے کہنا جے اوندے سال نو میں مکہ توانوں نہ دے چھڑیا میں فتح قریب توانوں دیاں گا کوئی گل جاؤ واپس چلے. حضرات پتہ لگا اے 1400 نو رب نے کیا کیا مومنین اچھی بولو سارے بولو مومنین تے ہون اگلا سال آیا 8 ہجری تے میرے پیغمبر علیہ السلام مکے دی طرف رواں دوانے تے میرے پیغمبر علیہ السلام سپاہ سالار نے کمانڈر ان چیف نے تے میرے نبی نال کنہ لشکرے 10,000 کنہ لشکرے سارے بولو کنہ لشکرے 10,000 دا لشکرے. میں پوچھنا جڑے مکہ فتح کرن 10,000 آئے سن او مومن سن یا کہ کافر سن اے 10,000 دا لشکر مکے وچ آیا مکہ فتح ہویا میرے پاک پیغمبر علیہ السلام نے مکے تے اپنا کنٹرول مضبوط کیتا تے میرے پیغمبر انہوں ایتھے اپنا معاملہ مضبوط کر کے نا 10,000 مدینیوں آئے سن تے میرے پاک پیغمبر علیہ السلام جدوں مکے نو فتح کر لیا آپ بیت اللہ دے دروازے تے سیڑھیاں دے اوپر کھڑے نے تے سامنے مکے دے 2,000 دی آبادی موجود ہے. میرے پاک پیغمبر علیہ السلام انہوں پوچھ دے نے او مکے والے ہو مینوں تواڈے ظلم یاد نے مینوں تواڈیاں زیادتیاں یاد نے مینوں تواڈے ستم یاد نے تساں میرے 2-2.5 سال میرا کھان پین بند کیتا بائیکاٹ کیتا مینوں یاد ہے تساں میری سمیہ نو 2 ٹکڑے کیتا مینوں یاد ہے تساں بلال نو تتیاں ریتاں تے کسیٹیا مینوں یاد ہے تساں جناب میرے جناب دیگر صحابہ نو تکلیفاں دتیاں مینوں یاد نے تساں میرے گل وچ کپڑا پا کے پھا دین دیاں کوششاں کیتیاں مینوں یاد نے تساں میرے تے گندیاں اوجریاں سٹیاں مینوں یاد نے تساں پک دیاں ہانڈیاں وچ گند پایا مینوں یاد ہے تساں میرے پیراں تلے کنڈے کھلارے مینوں یاد نے تساں میرے قتل دا منصوبہ بنا کے میرے گھر نو گھیرا پایا مینوں یاد ہے تساں مینوں مکہ چھڈن دے مجبور کیتا مینوں سارا کچھ یاد ہے آج میں قابض ہو گیا آج میں مکے نو فتح کر لیا ہے دسو میرے کولو کی امید رکھ دے ہو تے آندے نے محمد انتا کریم ابن کریم تو سخیاں دی لڑی وچوں میں تو بھی سخی ہے تیرا باپ بھی سخی سی تیرا دادا پردادا بھی سخی سی اسی تیرے کولو او امید
امید رکھنے ہیں جڑی یوسف علیہ السلام دے پراواں نے یوسف علیہ السلام کو رکھی سی. اے میرے پیغمبر فرماندے نے انتم الطلقاء لا تسریب علیکم اليوم. اے مکے والیو جاؤ میں تانوں سارے نو آزاد کر دیتا, میں تانوں سارے نو معاف کر دیتا, تہاڈا کوئی مواخذہ نہیں ہوے گا, تہاڈی کوئی پکڑ دکڑ نہیں ہوے گی, جاؤ میں تانوں سارے نو معاف کر دیتا. جدوں انہاں نو میرے نبی نے معاف کیتا اے 2000 دا جڑا ایتھے لوگ رہن والے نے اے سارے میرے نبی دے اخلاق تو متاثر ہوندے نے تے سارے ہی پڑھ دے نے ونشہد اللہ الہ الا پڑھ لو الا اللہ نہیں جی ہوندا وہ کلمہ نہیں جی ہوندا پڑھو وحدہ لا شریک لہو ونشہد ان محمدًا عبدہ ورسولہ. 2000 سن مدینے ہو کنے آئے سن 10,000 ایک کنے ہو گئے نال 2 مل گئے کنے ہو گئے 12,000 تے میرے نبی اتھوں ٹرے نے اگے حنین آ جاندے اے 12,000 دا لشکر میرے نبی دے نال ہے. حنین تے میرے نبی نے حملہ کیتا ہے, ایتھے جنگ ہوئی ہے. ایک دفعہ مسلمانہ دے پیر اکھڑ گئے تے میرے پاک پیغمبر علیہ السلام خچر دے سوار نے آپ اگے نکل دینے تنہا آپ فرماندے نے انا النبی لا کذب انا ابن عبد المطلب, میں عبد المطلب دا بیٹا عبد المطلب دی اولاد وچوں میں جھوٹا نبی نہیں میں سچا نبی ہاں. میرے نبی نکلے صحابہ میرے نبی دے پیچھے لپ کے اللہ نے فتح عطا فرما دی تھی. ان جدو فتح مل گئی ہے نا تے میرا رب پھر ایتھے بھی اپنی اس نعمت دا تذکرہ کر دے. ذرا قرآن سنے آجے اے پہنا سوچ لو کنے سن 12,000 بولو کنے سن اچھی بولو کنے سن 12,000 تے رب اندے لقد نصرکم اللہ فی مواطن کثیرہ فی مواطن کثیرۃ ویوم حنین اذ اعجبتکم کثرتکم فلم تغن عنکم شیئا وضاقت علیکم الارض بما رحبت ثم ولیتم مدبرین ثم انزل اللہ. گل دھیان کرے آجے گل نوٹ کرن والی آ گئی جے. ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین. لفظ کی آ گیا وعلی المؤمنین. ایک کنے سن 12,000 رب اندے وعلی المؤمنین وانزل جنودا لم تروها وعذب الذین کفروا وذالک جزاء الکافرین. اللہ فرماندے نے سونے اس ویلے نمی یاد کرو جدوں اللہ نے تواڈی بڑیاں جگہ تے مدد فرمائی. وَيَوْمَ حُنَین تے حنین والے دن بھی جدوں تواڈے پیر اکھڑ گئے اللہ نے اتھے بھی تواڈی مدد فرمائی. جدوں توانوں اپنی کثرت تے بڑا ناز ہون لگ پیا. کدی اسی 313 ساں اساں مار کٹیا 1000 نو, اج اسی 12,000 اج ساڈا مقابلہ کون کرے گا. توانوں اپنی کثرت تے ناز ہویا میں اپنی مدد دا تھوڑا جیا معاملہ پیشاں کھچ لیا تے تسی شکست کھان لگ پے پریشان ہو گئے. جدو تسی پریشان ہو گئے پھر میں اپنی مدد نازل فرمائی. پھر میں کیتا کی ثم انزل اللہ سکینتہ علی رسولہ. پھر میں اپنی تسکین نازل کی تھی اپنی طرف سکون اتاریا. میدان حنین دے اندر میں اپنی طرف سکون اتاریا. اللہ کی دیتے اتاریا فرمایا علی رسول ہی اپنے رسول تے اتاریا. اللہ صرف رسول تے اتاریا فرمایا نہیں وَعَلَى الْمُؤْمِنِينَ میرے نبی دے نال جڑے 12,000 مومن سن میں انہاں تے بھی اپنی طرف سکون نازل فرما دیتا.
پتہ لگا میرے رب نے جننے بھی مکے آئے سن مدینے آئے سن پھر جڑے مکیوں نال رہے رب نے انہاں ساریاں نو کی آکھیا ہے اچھی بولو کی آکھیا ہے اور ڈر دے کانوں گج کے آکھو کی آکھیا ہے حالے بھی اگر نہیں تو انہوں سمجھ آئی آؤ میں تو انہوں اور اکیلے چلا آویکھو میرے رب دا قرآن اعلان پیا کرتا جے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر موجود نے تے میرے نبی علیہ السلام دے کول ایک قبیلہ ہوندہ ہے آندے نے سونیا اسی اپنا سردار مقرر کرنا چاہنے ہیں ساڑا خیال ہے وے تسی جنہوں ساڑا سردار بنا دیو گے اسی سارے ہو دیتے متفق ہو جاؤں گے تے میرے نبی علیہ السلام نے اپنی مشاورتی کمیٹی بٹھا لئی آپ فرماندے نے دسو وہی کون ہے جنہوں سردار بنایا جائے حضرت ابو بکر فرماندے نے سونیا اینو سردار بنا دیو حضرت عمر فرماندے نے نہیں سونیا اینو سردار بنا دیو اے دوویں شیخین آپس دی اندر اختلاف ہو جاندے ایک کاندے نے اینو سردار بنا دیو دوجے آندے نے نہیں اینو سردار بنا دیو آپس وچ بحث شروع ہو جاندی ہے تکرار شروع ہو جاندے تے بحث و تکرار دی اندر آوازاں تھوڑیاں اونچیاں ہو جاندیاں نے تے میرا رب آسمان تو قرآن اتار دے اللہ فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اے میرے نبی دے منن والے ہو اے ایمان والے ہو اپنے نبی دی موجودگی دے اندر اپنی آوازاں اچھی نہ کرے آجے اپنے نبی دی موجودگی دے اندر اپنی آوازاں اچھیاں نہ کرے آجے اللہ یہ تیرے نبی دی موجودگی وچ ساڈی آواز اچھی ہوئے گی تے کی ہوئے گا فرمایا ان تحبط اعمالکم وانتم لا تشعرون اگر تساں میرے نبی دی موجودگی چ آواز اچھی کیتی نا تے میں تواڈے سارے عمل ضائع کر دیاں گا میں عمل کی کر دیاں گا اچھی بولو کی کر دیاں گا اچھا ہن مینوں دسو اے آوازاں اچھیاں جنہ دیاں ہویاں سن او کون سن ایک حضرت ابو بکر تے ایک حضرت انجی گل ہے پوچھ لو شیخ نوں کیوں جی انجی گل ہے ایک حضرت ابو بکر تے ایک حضرت عمر یہ دوویں سن نا آوازاں انہاں دیاں اچھیاں ہویاں رب نے انہاں نوں آکھیا آئندہ اپنی آوازاں اچھیاں نہ کرے آجے تے پتہ جے رب نے جدوں انہاں نوں آکھنا سی نا کہ آئندہ اپنی آوازاں اچھیاں نہ کرے آجے تے رب نے لفظ کی استعمال کیتا ہے یا ایھا الذین آمنو کی لفظ استعمال کیتا ہے اچھی بولو کی استعمال کیتا ہے یہ دا معنی کی ہے اے ایمان والیو اے ایمان ہون تو آڑیاں وعدہ اچھیاں ہو گئی ہیں اگو نہ ہو میرا رب حضرت ابو بکر و عمر دے ایمان دی گواہی دے رہے ہیں یا ایوہ الذین اور جی معاذ اللہ کافر ہوں دے تو اللہ اندہ یا ایوہ الکافر کل آکھیا نہیں رب نے کل یا ایوہ الکافر آکھیا کری آکھیا کافرانو جیتے خطاب کرنا سی وہ تے آکھیا نا یا ایوہ الکافرون معاذ اللہ توبہ نعوذ باللہ جے اے فاسق سن فاجر سن کافر سن رب نے انہوں یا ایوہ الذین آمنو کیوں آکھیا ہے اس لئے آکھیا کہ مومن سن پھر اگلی ہے سنو جدو اللہ نے آکھنا آئندہ آواز نہیں اچھی کرنی انہاں اپنی آوازاں پست کر لئیاں انہاں اپنی آوازاں نیویاں کر لئیاں میں گناہگار رکھا نل تفسیراں وچ پڑھے ہے حدیثاں چ پڑھے ہے اینی اپنی آواز نہ ہاؤلی کر لئی
کہ جدو گل کردے سن بعض اوقات گل دی سمجھ ہی نہیں سی آؤندی لوکاں نوں پوچھنا پیندا سی ابو بکر جی پھر گل دہراؤ سمجھ نہیں آئی عمر جی گل پھر دوبارہ کرو سمجھ نہیں آئی انہاں اپنی آوازاں نوں انہاں نے پست کر لیا میرے پیغمبر دی موجودگی دے اندر تے میرے رب نے پھر انہاں دی تعریف کی تھی کی آکھیا فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرۃ واجر عظیم فرمایا وہ لوگ جنہ اپنی آوازاں میرے نبی دی موجودگی چے پست کر لیاں اپنی آوازاں نیویاں کر لیاں اللہ نے انہاں دے دلاں دا امتحان لیا امتحان اللہ قلوبہم اللہ نے انہاں دے دلاں نوں پرکھیا اللہ نے انہاں دے دلاں دا امتحان لیا اللہ تو پھر انہاں دے دلاں چ کیڑی شے ویکھی فرمایا لتقوی بولو لت سارے بولو لت اللہ فرماتے نے میں امتحان لیا تو مینوں انہاں دے دلاں چ تقوی تو علاوہ کچھ دسیا ہی نہیں مینوں انہاں دے دلاں چ پرہیزگاری تو علاوہ کچھ دسیا ہی نہیں اس لئے تو میں پھر اعلان کر دیتا لہم مغفرۃ واجر عظیم اے میرے نبی دے صحابہ میں تواڈے گناہ بخش چڑے نے تے میں تانوں اجر عظیم بھی عطا فرماواں گا یہ دو اگے چلو ایک آیت اور سناواں تے بات اپنی ختم کرا اللہ نے ایسے صورت وچ نا اگے ایک آیت چھڈ کے اگلی آیت وچ اپنے نبی دے صحابہ دے ایمان دی گواہی دتی ہے ایک دو چوں دے نہیں بلکہ سارے صحابہ دے ایمان دی گواہی دتی ہے اللہ فرماندے نے وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ اللہ فرماندے نے سونیا جننے تواڈے صحابہ نے حبب الیکم الایمان میں انہاں دے دلاں واسطے ایمان نو پسند کر لیا ہے میں انہاں واسطے ایمان نو منتخب کر لیا ہے میں ایمان انہاں واسطے پسند کر لیا ہے وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ یہ دا ترجمہ میں کرن لگا دھیان کریا جے حضرات اج میں انگوٹھی وچ نگینہ جڑیا جاندا ہے جویں انگوٹھی وچ ہیرا جڑیا جاندا ہے اللہ فرماندے نے وَزَيَّنَهُ فی قلوبکم میں نصیحبہ دے دلہ میں ایمان نو جڑ دیتا ہے میں نہ دے دلہ ایمان نو کی کر دیتا ہے جڑ دیتا ہے مزین کر دیتا ہے نہ دے دلہ نو ایمان اللہ کا لوگ دے اندر معاذ اللہ کافر ہو گئے سن فاسق ہو گئے سن فاجر ہو گئے سن اللہ فرماندے نے جھوٹ بول دے نے میں تے آج تو 1450 سال پہلے ہی اعلان کر دیتا سی وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اے میرے نبی دے صحابہ میں کفر نو تے فسق نو تے نافرمانی نو تواڈے واسطے نا پسند کر لیا ہے اور جیڑی شے نو میرا رب کسے لئی نا پسند کر لوے او چیز او دے نیڑے پھر جا سکدی بولو جا سکدی میرا رب جدے واسطے کسے چیز نو نا پسند کر لے او چیز او دے نیڑے جا سکدی نہیں جا سکدی میرے رب نے کفر نو فسق نو نافرمانی نو صحابہ واسطے نا پسند کیتا ہے او انہاں دے نیڑے نہیں آ سکیا اور اللہ نے ایمان نو پسند کیتا ہے تے انہاں دے دلاں دی زینت اللہ نے ایمان نو بنا دیتا ہے اللہ پھر تمغہ کی دیتا ہی آخر تے نتیجہ کی کٹے آئی فرمایا میں آکھیا اولائکا ہم الراشدون اے سارے ہی ہدایت یافتہ نے اے سارے ہی اچھی بولو اے سارے ہی
ہدایت یافتہ نے اور میرے رب نے کدھر آکھے ہے ہم المفلحون اے سارے کامیابی پان والے نے کدھر میرا رب فرماندا ہے ہم الفائزون اے سارے کامیاب ہون والے نے کدھر میرا اللہ فرماندا ہے اولائکا ہم المتقون اے سارے متقین ہیں کدھر میرا اللہ فرماندا ہے اولائکا ہم الصادقون اے سارے سچے نے کدھر میرا اللہ فرماندا ہے اولائکا ہم المومنون حقا سونیا اے جیڑے نمازاں پڑھن والے تواڈے پیچھے نمازاں پڑھن والے زکاتاں دین والے رب تے توکل کرن والے تواڈے کولوں قرآن سن کے نہ دا لولو اور جناب ہل جاندے لرز جاندے نے کمب جاندے نے سونیا میں انہاں ساریاں دے متعلق گواہی دینا اولائکا ہم المؤمنون حقا اے سارے پکے سچے مومن نے سارے پکے سچے مومن نے میرا رب انہاں دے ایمانہ دیاں گواہیاں دیندہ ہے تے اگے اللہ ایک مقام تے آخری آیت کی فرماندے نے اللہ فرماندے صفتہ بیان کرتے اپنے نبی دے صحابہ دیاں اللہ فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین اللہ فرماندے نے سونیا میرے تواڈے جننے بھی صحابہ نے 1.5 لاکھ صحابہ سونیا اے سارے توبہ کرن والے نے اے سارے عبادتاں کرن والے نے اے سارے اللہ دیاں حمداں بیان کرن والے نے اے سارے جہاد کرن والے نے اے سارے رکوع کرن والے نے اے سارے سجدے کرن والے نے اے سارے چنگے کماں دا حکم دین والے نے اے سارے برے کماں تو منع کرن والے نے اے سارے اللہ دیاں حداں دی حفاظت کرن والے نے تے میرے رب نے کہ گل ویکھو مکائیے فرمایا وبشر المؤمنین سونیا اے سارے مومن نے انہاں ساریاں نو میری جنت دیاں بشارتاں دے دے ہو اللہ اللہ میرا رب انہاں دے ایماناں دیاں گواہیاں دے رہے جیڑا آج جنہاں نو ایمان والا نہ سمجھے وہ آپ ایمان والا نہیں رہ سکتا شگردی جنہاں نے پیارے دی کیتی کنیاں نے کیتی سی جدو میرے نبی حج کرنا آئے نے سن 10 ہجری دے اندر وفات تو تقریباً کوئی 3.5 پونے 4 مہینے پہلا تے میرے پیغمبر دے نال کنے صحابہ آئے سن 1.5 لاکھ کنے آئے اچھی بولو کنے آئے انہاں 1.5 لاکھ نو میرے نبی نے کی سکھایا دین سکھایا کی سکھایا سکھایا کہ نہیں سکھایا عرفات سکھایا مزدلفہ سکھایا مناج سکھایا مکہ سکھایا نا اور میرے نبی علیہ السلام فرما رہے ہیں خذو انی مناسککم اپنی باتاں دے طریقے میرے کو آج سکھ لو ہو سکتا ہے اگلے سال میرا تو آڈا ایتھے کٹھ نہ ہو سکے پتہ نہیں میں دوبارہ ایتھے آما کہ نہ آما میرے پیغمبر دے 1.5 لاکھ صحابہ نال نے فرماندے نے شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی نبی دے پیارے دیوارے تے بیتی نبی دیاں فوجاں اور نبی دیاں فوجاں اور میرے نبی دیاں فوجاں کو 2 4 5 10 لوگ سن کنے کو سن ہزاراں دی تعداد دے اندر میرے نبی دے اے جناب فوجی اور میرے نبی دے مجاہد نے نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی اور نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی لیلان دے ساتھی نہاران دے ساتھی سفر حضر تے غاران دے ساتھی سفر حضر تے غاران دے ساتھی زندگی دے ساتھی
مزاران دے ساتھی نبی دے صحابانو اب میرا عقیدہ سن اہل حدیث دا عقیدہ سن ساڈا پیغام سن نبی دے صحابانو جو مندہ سنا سی پاوے امیر معاویہ نو کوئی غلط کہے مندہ بولے ابو بکر و صدیق عمر فاروق نو کوئی مندہ بولے اور لوگوں ساڈا عقیدہ ہے نبی دے صحابانو جو مندہ سنا سی خدا دی قسم و جہنم نو جاسی اے جے میرے نبی دے صحابہ دی عظمت میرے پیغمبر دے اہل بیت دی عظمت کہ رب اونا دے ایمانہ دیاں شہادتاں قرآن میں دے رہے ہیں قیامت تک قرآن پڑھیا جاندہ رہے گا اور صحابہ دے ایمان تے ہدایت تے جناب اونا دی عظمت دے جھنڈے انشاءاللہ بلند ہندے رہیں گے اور صحابہ دے دشمن انشاءاللہ ذلیل و رسوا گاج کے کہو ہندے رہیں گے سبحان ربی کا رب العزت